والی محفل ہوے، نبی دے ذکر والی محفل ہوے، اللہ دے فرشتے موجود ہوندے نے، حضور دے غلاماں دے وچ نام لکھیا جاوے گا، مل کے پڑھ لو۔ خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے، خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے، عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے۔ میرے کریم مالک نے کی فرمایا سنیا، میں خالق ساری دنیا دا، تو مالک ساری دنیا دا، میں خالق ساری دنیا دا، تو مالک ساری دنیا دا، کسے منگتے نہ موڑی خزانے سارے تیرے نے۔ سنیا جو بھی آ جاوے دروازے تے آ جاوے، کسے نو خالی نہ موڑی۔ اللہ تعالیٰ نے فرمایا کسے نو خالی نہ موڑی۔ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، اِنْدی جناب تشریف یا کرنا، کسے منگتے نو نہ موڑی، کسے منگتے نو نہ موڑی، خزانے سارے تیرے نے۔ مولوی صاحب معتبر کتاب دے وچوں گل سنائیے، اساں تاں پڑھنی ہے جے ایو جی کئی گل سانو قرآن دے وچوں سنا دے۔ اپنا سبحان اللہ، اللہ سبحان اللہ۔ میرے نبی دی حدیث سنی چوم کے تے سینے تے رکھدا ہے، اکھاں تے لاندا ہے، پر قرآن تے میرے رب دا کلام ہے نا۔ اجے بات یاد رکھو، صرف میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ بھی نہیں آئے، کلے پہلے نبیاں دیاں امتاں نو ویکھو، جدن بھی کوئی مشکل پیش آئیے وقت نبی دے کول جائے۔ آؤ جناب پانی دا مسئلہ پیش آیا ہے، قوم مل کے آئی، آکے سنے نبی دے دربار دے وچ یارے روئی، عرض کردے نے سنیا فصلاں تباہ ہو رہی نے، ساڈے باغات ختم ہو رہے نے، انسان پیاسے تڑپ رہے نے، پانی دا بڑا معاملہ ہے۔ اللہ دے نبی نے دعا منگی ہے، وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ، جدو اللہ دے نبی نے دعا منگی اپنی قوم دے واسطے، قوم عرض کر دیے سونیا مشکل پیش آ گئی ہے، اللہ دے نبی نے اب اٹھا دیتے، رب کائنات نے فرمایا فَقُلْنَا اضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ، سونیا اے آسا اینو پتھر تے مار دے وہ، اللہ دے نبی نے بس آسا پتھر تے ماریا، فَانْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا، ایک آسا مارے بارہ پانی دے جج میں جاری ہو گئے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ تو میں قرآن پڑھیا نا، مل کے آگو کسے منگتے نو نہ موڑی، خزانے سارے تیرے نے، کسے منگتے نو نہ موڑی، خزانے سارے تیرے نے۔ میں گل قرآن دے وچوں کیتی ایک ہور کر کرانگے، حاضری مکمل، پریشان نہیں، انشاءاللہ توجہ فرماؤ، کوئی لمبا چوڑا نہیں، اشارہ ہویا ہے۔ میں ایک اور گل قرآن چو کر کے انشاءاللہ کہ اللہ والے نو اللہ نے کتنی ہمت عطا فرمایا۔ سبحان اللہ۔ ایک آیت مبارکہ ہے، مشہور آیت، میرے بزرگوں نے اللہ دے قرآن دی تلاوت کی تھی، تسا بھی کر دیو۔ ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولا اجتمعوا له، قرآن جو ہے نا یہ سنا فرمایا۔ میرا مالک فرماندا ہے بے شک تسی انہاں دی پوجا کردے ہو اور جڑے سارے مل جاویں تے ایک مکھی دا پر نہیں بنا سکتے، ایک مکھی دا پر نہیں بنا سکتے۔ گل ختم کری توجہ فرماؤ، سارے مل جاویں، بعض ترجمہ کیتا جاتا ہے نبی ولی غوث کتب ابدال اوتاد مل جاویں تے ایک مکھی دا پر نہیں بنا سکتے، اے بیان کیتا جاتا ہے۔ اللہ دی قسم جو کیا نا گل خزانے دی کرنی ہے،
رسول مل جاوے ایک مکھی دا بر نہیں بنا سکتے مسلمانوں ساڑے سارے نبی نہیں سارے رسول نہیں ایک پلہ دا نبی اعلان بھی اگر جائے انی اخلق لکم من الطین کہے الطیر لوگوں میں رب نے اتنی طاقت دیتی ہے میں گارے دے وچوں جنا گارا تیار کر کے چڑیاں کبوتراں دی شکل چا بناواں وچ پھونک چا ماراں رب دے حکم دے نال جناب اڑنا شروع ہو جاندے نے سبحان اللہ اڑنا شروع ہو جاندے توجہ فرماؤ اے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے نبی نو طاقت دی نال کہندے نے وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ میں کوڑیاں دے چہرے تے ہاتھ چپیراں تے سونا بنا دوں انہیاں دے چہریاں تے ہاتھ چپیراں تے میں اکھی والا کر دینا جو رب نے مینوں ہمت دیتی رب نے جو مینوں طاقت دیتی او دے حکم دے نال آندین وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ تے میں جڑے فوت ہوئے بندے ہوندے مینوں اللہ نے اتنی طاقت دیتی میں انہاں نوں بھی زندہ کر سکتا نال فرماندے نے وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ وَأُنَبِّئُكُم بِمَا تَأْكُلُونَ جڑی چیزاں تساں گھراں دے وچوں کھا کے آندے ہو میں انہاں نوں بھی جاننا وَمَا تَدَّخِرُونَ تے جڑی چیزاں چھپا کے آندے ہو میں ایتھے بیٹھ کے انہاں نوں بھی اللہ دے نبی جان دے بھی ہیں تے عطا بھی کر دے رہے یہ تو میرے نبی دے پیچھے نماز پڑھنے والے حضرت عیسیٰ علیہ السلام دا مقام ہے یہ تے مقتدی دا مقام ہے مسجد اقصیٰ اندر میرے آقا نے پیچھے نماز پڑھی ہے میرے آقا دا کیا ہے تو میرے دوستوں میرے بھائیوں عزیز ساتھیوں میں اے عرض کہتا بھی ہوں اللہ میری تواڈی حاضری قبول فرمائے کسے منگتے نو نہ موڑی خزانے سارے تیرے نے یہ اللہ والے نے اللہ نے اپنے پیارے نو طاقت ہمت عطا فرمائی دعائے اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے آمین وما علینا الا البلاغ المبین جو بزرگاں دا اپنا طریقہ سی انشاءاللہ اس کے مطابق دعا سی یا محفل جاری ہو ساری راسی فقیران آئے صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر چلے